اور خاص کر کے فورٹ عباس سے تشریف لائے ہوئے ڈاکٹر عبدالرزاق صاحب، میرے بھائی مطلوب صاحب، راؤ عبدالحمید صاحب، اور اس پروگرام کے لیے سعودیہ سے میرے عزیز شیخ حسن صاحب، محسن اکبر صاحب دور سے بیٹھ کر آپ کو سلام بھی کہہ رہے ہیں اور آپ کے لیے دعا بھی کر رہے ہیں، اور آپ کی پروگرام کی کامیابی کو الحمدللہ اپنی آنکھوں سے دیکھ رہے ہیں اپنے بھائیوں کے ہمراہ۔ ان کے بزرگ شیخ اکبر صاحب بھی تشریف فرما ہیں۔ اللہ رب العزت ہماری ان محفلوں کو سدا آباد رکھے۔ حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، درود و سلام امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات۔ خطیب پاکستان، شیر پنجاب، اہل حدیثاں دے نواب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب، قرآن و سنت دی بہترین کستوری حافظ محمد یوسف صاحب پسروری اسٹیج تے تشریف فرمانے، اور پاکیزہ دماغ دی بہترین سوچ حضرت مولانا قاری محمد یاسین صاحب بلوچ حافظہ اللہ تعالی، بابا بلوچ وہ بھی اسٹیج تے تشریف فرمانے، بابا تبلیغ۔ میں انشاءاللہ منٹاں والی گزارشات کرنی ہے، چند منٹ 10-15 منٹ، پھر انشاءاللہ میرے بزرگاں دے بیان ہونگے۔ انتہائی کامیاب بڑی خوبصورت کانفرنس، فاضل نوجوان، مجاہد انتھک، مقرر انقلاب حضرت مولانا رانا محمد خلیق خان پسروری صاحب حافظہ اللہ تعالی، اور غازی اسلام بطل حریت حضرت علامہ رانا محمد شفیق خان پسروری صاحب، اور مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، جن جن بھائیوں نے جو محنت محبت کیتی ہے،
اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین اچھی کو۔ علاقہ برد معزز علماء سٹیج تے تشریف فرمان ہے اور انتہائی قابل احترام شاعر اسلام مولانا عبدالوہاب صدیقی صاحب اور محترم جناب امیر جماعت مخدوم و محسن چودھری غلام مرتضی وڑیچ صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمان ہے، اور ساڑھے انتہائی قابل احترام شیخ محسن صاحب حافظہ اللہ تعالی وہ سعودی عرب نے ماشاءاللہ، انہوں نے والد محترم بھی اسٹیج تے تشریف فرما، چھوٹے بھائی بھی، اور تساں سارے دوست احباب اللہ پاک سبنا دا ایک ایک منٹ بینا قبول فرمائے، پروگرام نو ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کو۔ حضرات علماء پہلے بھی شاندار خطاب فرما چکے نے، بات چ بھی ہونگے، میں مختصر جا ایک پیغام دینا چاہنا، ایک میسج دینا چاہنا۔ قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے حضرات، پہلا حق رب دا، دوسرا حق ماں باپ دا، عبادت اللہ پاک دی کیتی جائے، خدمت والدین دی کیتی جائے، حسن سلوک ماں باپ نل کیتا جائے۔ امام کائنات محمد الرسول اللہ، ذرا درود پاک پڑھو تے میں تو انہوں دو چار حدیثاں سناما، ذرا پڑھو صلی اللہ ہو، گوڑے چھڑ دیو صلی اللہ ہو۔ جیڑا 1.5-2 گھنٹیاں والا واز ہے میں صرف انشاءاللہ 12-15 منٹاں گل مکانی ہے، توجہ میری طرف رکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، کلمہ پڑھیا، حضور دا کلمہ پڑھ کے آندہ سونے ہو کوئی میں پیغام حکم میں کرنا کیے۔ آقا فرماندے نے نمازاں پڑھدا رہیں، حج عمرہ کر لیں، روزے رکھ لیں، تے کچھ دین دیاں گلاں سمجھائیاں۔ یہ بندہ تورن لگا، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو کل قیامت دا دن ہوئے گا، اے بندہ جنت اندر اینج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں 2 انگلاں نال نال نے، اینج جنت اندر میرے نال ہوئے گا، لیکن ایک شرط ہے، ایک شرط ہے۔ صحابہ اکرام آندے نے سونے ہو، وہ کیڑی شرط ہے؟ پیارے آقا فرماندے نے اے نیکی کردہ رہے لیکن ماں باپ دی نافرمانی نہ کرے، پھر جنت بھی پکی، جنت اندر میرا گوان بھی پکا۔ اگر انہیں بڑے ماں باپ نو ستایا، ماں باپ نو روایا، ماں باپ دی نافرمانی کیتی، پھر اندیاں پڑیاں نمازاں بیکار، رکھے روزے بیکار، حج عمرہ کوئی فائدہ نہیں۔ زمین تے ماں باپ راضی، آسمان تے رب راضی، زمین تے ماں پہ ناراض، آسمان تے رب ناراض۔ اور دوسری روایت اندر امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ہے، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی ہے۔ قرآن پتہ کی حمد ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، پھر کہہ دیو وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، عبادت اللہ پاک دی کیتی جائے، حسن سلوک تے خدمت ماں باپ دے نال، ماں باپ دی عزت تو کیر۔ خدا دی قسم نوجوانوں عمر اندر برکت چاندے ہو ماں باپ دی خدمت کرو، کاروبار اندر برکت چاندے ہو ماں باپ دی خدمت کرو، امیاں گناہاں دی معافی چاندے ہو ماں باپ دی خدمت کرو، دنیا اندر عزت چاندے ہو ماں باپ دی خدمت کرو، آخرت نو رب کول جنت چاندے ہو تے تد بھی ماں باپ دی خدمت کرو۔ اللہ ذوالجلال جنت بھی عطا کرے گا، جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے گا۔ ادھر میری طرف گیا جے ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے، خدمت کیتی جنہ، خدمت کیتی جنہ جنتا او پا گئے،
ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے رب نے وچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے خون تے پسینہ جیڑے خون تے پسینہ جیڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دوویں سانو پاک نبی فرما گئے قرآن اندر وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور امام کائنات صلی اللہ علیہ وسلم دا فرمان آقا فرماندے نے سلاسات لا يدخلون الجنہ تین قسم دے بندے کدی بھی اللہ پاک دی جنت اندر نہیں جان گے پہلے نمبر تے دیوس بندہ کون ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیوس کدی جنت نہیں جائے گا صحابہ آندے نے سونے ہو دیوس کون آقا فرماندے نے جیندے کرے بے حیائی بے غیرتی کر دے اندر فحاشی ہو رہی ہے اے بیکھی جاندہ ہے برداشت کری جاندہ ہے اے بندہ دیوس ہے خدا دی قسم دیوس بندہ کدی جنت نہیں جائے گا حضرات میری طرف کھیا جائے میرے آقا فرماندے نے دوجے نمبر تے جیڑا مرد عورتاں دی مشابہت اختیار کرے جیڑی عورت مرداں دی مشابہت اختیار کرے خدا دی قسم و کدی بھی جنت نہیں جان گے جنت جانا تے بعد دی گل ہے اللہ پاک نے نہ تے جنت دی خوشبو حرام کر دیتی ہے دعا کرو اللہ قوم نو ہدایت دے ساڑھے ملک پاکستان نو بے حیائی تو بچائے آمین کو جڑیاں باہر روڑاں تے نکل آئیاں اے عورتاں دے حقوق چاہی دینے حضرات اے مرداں دے برابر تے آزاد خیال بے حیائی تے فحاشی تے اریانی ملک دے اندر اے پتہ نہیں ہندو تے سکھ یہودیاں دی کوئی سازش ہے ساڑھے ملک اندر فتنہ فساد برپا کرنا آئیاں نے انشاءاللہ اینا دی کوشش ناکام ہوئے گی اچھی کہہ دو انشاءاللہ اسلام غالب ہونے واسطے آیا ہے اور غالب ہو کے رہے گا حضرت شیخ بری حافظہ اللہ تعالیٰ فرما رہے سن گجران والا فیصل آباد با پردہ عورتہ نے حیا دی ریلی کڈی ہے کہ مجبور ہو کے اسی بار آئیاں وہاں اے جو بے حیائی پھیلا رہی نے سانو میرا جسم میری مرضی نعرہ نہیں چاہی دا انج دی بے حیائی تے آوارہ گردی نہیں چاہی دی خدا دی قسم پردہ نشین اے بار نکل کے حیا ڈے منا رہی نے انشاءاللہ اسلام غالب ہو کے رہے گا تے غالب ہون واسطے آیا ہے جتنے کوئی دشمن پراپگنڈے کر رہے یہ سب ناکام ہو جان گے میں عرض کرن لگا ایسی عورت جو مرداں دی مشابہت کرے یہ پینٹاں شینٹاں پا کے باہر روڑاں تے نکل آئی سانو حقوق چاہی دینے جو اسلام نے حقوق دیتے نے کیا تھوڑے نے حضرات انج دی عورت یا انج دا مرد جو عورتاں دی مشابہت اختیار کرے خدا دی قسم جنت تو بعد دی گل جنت دی خوشبو بھی حرام ہے تیسرے نمبر تے گل سنے آنجے میرے اور تواڈے پیر و مرشد نے فرمایا صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرمان دینے تیسرے نمبر تے والدین دا نافرمان بندہ کدی بھی جنت نہیں جائے گا اے میرا جسم میری مرضی ایک کل ایک نتیجہ نکلے ہے 16 سال دی لڑکی نے اپنے پیو نو فیر مار دیتا اے فیس بک میڈیا پڑھیا پیا پوچھیا کیوں ماریا حضرات اے ویڈیو اے اخبارات ٹیلی ویژن والے اے اخبار اے خبر نشر کر رہے نے اور کیوں فیر ماریا آندھی ہے میرا باپ مینو میرے یار نال ملن نہیں دیندہ استغفر اللہ میں اپنے آشنا نو ملنا چاندی سا ابا جی روک دے سنتا فیر مارے ہے اے بے حیائی دا نتیجہ دعا کرو اللہ پاک ساڑے بہو بیٹیاں دی عزت دی حفاظت فرمائے اللہ پاک زندگی دے وے اسلام والی موت دے وے ایمان والی اور نوجوانوں میری بیٹیوں بہنوں خدا را
اپنے باپ دی پگ دا خیال کرو، امی دے دوپٹے دا خیال کرو۔ اوے امی ابو نمازی نے، نیک نے، تے اولاد آوارہ گردی کرے، کتے لڑائے، کبوتر اڑائے، تے سارا دن آوارہ گردی بے حیائی دے پاڑ ادا کرے۔ ماں باپ نمازی نے، خدا دی قسم اچھے نام نو، ماں باپ دے اچھے نام نو بدنام کرنا، اے بھی نافرمانی ہے۔ انجدہ نافرمان بھی کبھی جنت نہیں جائے گا۔ کوئی لڑکی ہے یا لڑکا ہے، ماں باپ نو ستان والا، ماں باپ نو روان والا، اے کبھی بھی جنت نہیں جان گے۔ اللہ اس قوم نو سمجھ عطا فرمائے اور قرآن و سنت با مطابق زندگی بسر کرن دی توفیق دے، آمین کو۔ جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثت لا يدخلون الجنہ، تین قسم دے بندے کدی بھی جنت نہیں جان گے۔ اونا چو تیجے نمبر والا والدین دا نافرمان، ماں باپ نو ستان والا، یاراں سجنا دے اندر ہزاراں برباد کر لیندے، ابو امی بیمار، تھوڑے جے پیسے آندی دوائی لے کے دینا گوارا نہیں کردہ۔ سنو لوگوں تیان نال، اے او ماں باپ نے جنہ مصیبتاں پریشانیاں مشقتاں دی اندر پالیا، ابا جی توپ دی اندر سڑ دے رہے، ماں تندور تے چلے تے سڑ دی رہی، دن رات ابا محنتاں کردہ رہا، گرمی نہیں ویندہ، سردی نہیں ویندہ، بچیاں دی خدا دی قسم بیمارے تے تدوی محنت مزدوری کردہ، اے بیمارے ہاڑ پرابلم، شوگر پرابلم، دن رات اولاد لی محنت کردہ۔ کیوں؟ میرے بچیاں دی وردی جنگی، سکول جنگے، اچھی تعلیم و تربیت، کل بچے جوان ہو گئے، کت کسے دے گئے ہاتھ نہ پھیلان۔ اے جوانوں، ان بڑے ماں باپ دی عزت کریا کرو، ان ماں باپ دا حیا کریا کرو۔ اے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو، او باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، نہ باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ تیاں پتر روندے جدوں باپ ٹر جاندے نے، لوکی یتیم آکھن دل گھبراندے نے، حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ حضرات ایک باپ، اللہ پاک نے 4 بیٹیاں دتیاں، پتر نہیں دیتا، مرضیاں دا مالک کون ہے؟ مرضیاں دا مالک اللہ ہے۔ 4 بیٹیاں، ابا جی فوت ہو گئے، ابو فوت ہو گیا، ادھر سکول دے امتحان سر تے آئے نے، بیٹیاں نے امتحان دیتا، حضرات کامیاب ہوئیاں، انعامات کپ شیلڈاں ملیاں، انعامات لے کے کرے جان دے بجائے، یہ 4 معصوم یتیم بیٹیاں کرے جان دے بجائے اپنے ابو جی دی قبر تے چلیاں گئیاں۔ صرف 2-4 منٹ لی میری طرف ویکھنا، میں گل مکاواں۔ اب قبرستان اپنے ابو دی قبر تے چلیاں گئیاں، نالے روندیاں نے، ویکھن والا منظر ویندا ہے، ابو دی قبر تے رو کے بیٹیاں دیاں گینے، ابو پیاریاں اکھ پٹ کے ویکھ، اللہ پاک نے تیریاں بیٹیاں نو کامیاب کر دیتا ہے۔ وے ابو پیاریاں جنہاں دے باپ زندہ نے، او خوشیاں کر دے پہ، مٹھائیاں تقسیم کر رہے، ابو جی آج سانو سینے لان والا کوئی نہیں، آج خوشیاں منان والا کوئی نہیں، کاش ابو آج تو زندہ ہوندا۔ خدا دی قسم لوگوں، تیاں پوت جتنی مرضی ترقی کر جان، خدا دی قسم امی ابو نو جیڑی خوشی ہوندی ہے کسے اور
اور نو کدے بھی نہیں ہو سکتی. لوگو گل سنیا جے باپ دی کمائی تے جڑیاں موجاں ہوندیاں نے اج لوگو خدا دی قسم اپنی کمائی نال تے بندے دی اپنی پوری نہیں پیندی. موجاں تے اپنے ابو دی کمائی تے ہوندیاں نے. خدا را جے باپ زندائی تے قدر کریا کرو, جے تر گئے نے دعا کرو. محترم ساڑھے چاچو جی رانا خلیل خان پسروری صاحب اگے فرما رہے سن, آندے نے ابو جی تر گئے رانا محمد رفیق خان پسروری رحمت اللہ علیہ. خدا دی قسم والد صاحب دی خدمات اونا دیاں برکتان دا اج بھی صلہ ملدا پہ ہے. اللہ کو باپ بہت بڑی عظیم نعمت جے زندہ قدر کرو, تر گئے دعاواں کریا کرو. تیاں پت روندے جدوں باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے. حوصلے یتیماں دے تو آپے ہی بدھاویں ربا, باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. بچے باپ نال جدوں لاڈ لڑاوندے نے یتیم نمانے ہوکے لے لے روندے نے. اینا وگدیاں آنسوانوں تو آپے ہی سکاویں ربا, باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا. الوالد اوسط ابواب الجنہ, باپ جنت دا مین گیٹے. اپنی امی دی بھی خدمت کریا کر, اپنے ابو دی بھی خدمت کریا کر. خدا دی قسم گناہ معاف ہو جان گے, عمر اندر برکت ہو جائے گی, اللہ پاک راضی ہو جائے گا. سنو لوگو تیانا گل مک گئی. ماں دی ممتا اولاد واسطے حضرات ماں تڑپ جاندی ہے, اولاد دا دکھ برداشت نہیں کر دی. ایک میم ماں والی, ایک میم محمد والی, ایک میم مکے والی, ایک میم مدینے والی, ایک میم موت والی, ایک میم محبت والی. محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھے آئے. ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھے آئے. صحیح البخاری آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے. ایک چڑیا حضرات, ایک چڑیا میرے پاک پیغمبر دے قدمہ دے اندر آکے بہ گئی. نالے چون چون کر دی, نالے پرانو ٹلیاں کر لیندی ہے. چڑیا رو رو کے بولیاں بولی جاندی ہے. تے میرے پاک پیغمبر فرماندے نے جی میں کوئی بندہ ترلے کردہ منتاں کردہ, ایک چڑیا ہیں جو ترلے کری جاندی. امام کائنات فرماندے نے صحابیو ایدر آؤ, اے چڑیا رو رو کے توڑیاں شکایتاں لا رہی. اے مائیں اندے دو بچے کسے اٹھا لینے, اے مائیں اندے دو بچے کسے اٹھائے نے. تے بچے آندہ صدمہ امی تو برداشت نہیں ہویا, اس ماں تو برداشت نہیں ہویا, کنے اٹھائے نے. عبداللہ بن مسعود آندے نے سونے ہو اساں اٹھائے نے. میرے پاک پیغمبر فرماندے نے جتوں بچے اٹھائے جے واپسی رکھ کے آؤ. اور خدا دی قسم ایک چڑیا مائیں میرے پیغمبر نے دا رونا سمجھ لیا, اندیاں بولیاں سمجھ لیا. چڑیا ماں اپنے بچیاں دی جدائی برداشت نہیں. اور ماں پاویں پرندے دی ہوئے, ماں پاویں جانور دی ہوئے, ماں پاویں حضرت انسان دی ہوئے, اولاداں دے دکھ برداشت نہیں, اولاداں دے صدمے برداشت نہیں. اور پت پاویں برا ہوئے ماں برا کہندی نہیں, مار کے بھی بچے آندے دکھ کدی سہندی نہیں. میرے محترم بھائی امیر جماعت چودھری غلام مرتضیٰ وڑیچ صاحب انہاں دی پرزور فرمائش دو تین جملے سنو جنہاں دیاں ماواں زندہ نے رب خدمت دی توفیق دے وے, جنہاں دیاں تر گئیاں اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے. کہہ دیو آمین, آمین کہہ دیو. جتنے بیٹھے ہو میرے علماء, میرے بزرگ حضرت بلوچ صاحب بیٹھے, حضرت حافظ محمد یوسف پسروری صاحب,
یا اللہ جنہ دی امی ابو دنیا تو تر گئے نے یا اللہ سا فقیر گنہگار دعا کرنے ہیں یا اللہ ان ماں باپ نو معاف کر دے درجات بلند کر دے سانو انہاں واسطے نجات دا ذریعہ صدقہ جاریہ بنا تے جنہ دے زندہ نے یا اللہ خدمت دی توفیق نصیب فرما اے دو تین جملے سنو تے پھر میں اجازت جانا ادھر میری طرف دیکھنا تیرے باجوں چین نہیں آوندا ساوانو ایویں تینی لوکی روندے ماواں صرف ایک منٹ واسطے جن دی امی تور گئی نا ذرا امی دی ممتا امی دا لاڑ امی دا پیار محبت ذرا یاد کرے آجے تے میرے جملیاں تے غور کرنا تیرے باجوں چین نہیں آوندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراوانو ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراوانو ایویں تینی لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں آوندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو زہر جدائیاں والا پینا پینا ہے مر مر کے ان سانو جینا پینا ہے مر مر کے ان سانو جینا پینا ہے کتھوں لبیے یار اوے کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانو کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانو ایویں تینی لوکی روندے ماوانو میرے سکھ بھی نالی اپنے لے جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو اے ترس گیا یار ترس گیا یار ماں دیاں لاڈاں چاوانو ترس گیا یار ماں دیاں لاڈاں چاوانو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دے غم چ پسروری صاحب جلے ہو گیا ماں دے غم چ بلوچ صاحب جلے ہو گیا پہلی واری لگیا کلے ہو گیا پہلی واری لگیا کلے ہو گیا ترس گیا یار ترس گیا یار ماں دیاں نیک دعاوانو ترس گیا یار ماں دیاں نیک دعاوانو ایویں تینی لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں آوندا ساوانو ایویں تینی لوکی روندے ماوانو پڑھو خواہ رب ارحمہما
رب ارحمہما کما ربیانی صغیرا آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.